قبول و منظور فرمائے۔ میں ہوں بلا تاخیر دعوت سخن دینا حضرت مولانا قاری محمد لقمان محمدی صاحب و محکتیان اپنے خیالات دا اظہار فرمان۔ حضرت مولانا قاری محمد لقمان محمدی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بار جو دوست احباب سین دے اندر تشریف فرمانے او براہ کرم اندر حال چ تشریف لیاؤ۔ حال چ کافی ساری جگہ موجود ہے اور اے جڑے دوست احباب جوانی چ بڈھے نظر آ رہے نے، خدا را کچھ اللہ پاک دا خوف کرو۔ اتنے اگے میرے کول تشریف لیاؤ، اگے قریب قریب آ جاؤ۔ اتنے علامہ عاقب ابینی شاکر حافظہ اللہ ایتھے میرے کول تشریف لے آؤ ذرا۔ ایتھے آؤ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام على من لا نبی بعد اللہم صل على محمد وعلى آل محمد وبارک وسلم وصل علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وقال ربكم ادعوني استجب لكم ان الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين۔ حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات بابرکت واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے حضرات سامعین محترم، آج دا اے تبلیغی و اصلاحی عظیم الشان سیرت مرشد اعظم صلی اللہ علیہ وسلم کانفرنس جس دے اندر تسی احباب بڑی دل جمی دے نال تشریف فرما ہو، میں اللہ احکم الحاکمین دی بارگاہ دے اندر دعا اور التجا کرنا رب العالمین اسی طرح سانو اپنے جنت الفردوس دے اندر اکٹھا فرما دے۔ میں بالکل مختصر وقت دے اندر چند معروضات اور گزارشات انبیاء کرام علیہم السلام دیا دعاواں دا تذکرہ کرنا چاہنا۔ قرآن حکیم دے اندر رب العالمین نے دعا دے مسئلے نو انتہائی اہمیت دے نال ایرا تذکرہ فرمایا ہے۔ دعا ہر انسان اپنی زندگی دے اندر کوئی نہ کوئی ضرور کرد ہے، اور اسی اپنے دن اور رات دے اندر دعا کر جانے ہیں، بعض اوقات ساری دعا دے اندر توجہ بھی نہیں ہوندی کہ ساری زبان تو نکلنے والے الفاظ اور کلمات اے ساری ذات تو کی تقاضا کر رہے ہیں۔ غور فرمانا، میں چند اونا دعاواں دا تذکرہ کرنا چاہنا جو دعاواں اسی عمومی طور تے اپنی دعاواں دے اندر مانگنے ہیں، اور اے او دعاواں نے کہ جو دعاواں انبیاء کرام علیہم السلام دیا نے۔ غور فرمانا، سب تو پہلی دعا دے کلمات، اے دے معانی، دعا دا پس منظر، اور پھر اس دعا تو نکلنے والا نتیجہ اور سبق میں انشاءاللہ اس مختصر وقت دے اندر چند دعاواں دا تذکرہ کر کے اجازت چاہاں گا۔ بس جب تک ایتھے بیٹھن دی توفیق نصیب ہوئے، کامل مکمل توجہ دے نال بندہ نہ چیز دی زبان تو نکلنے والے چند الفاظ و سماعت فرمانا۔ حضرات، پہلی دعا دا تذکرہ کرا، دعا کی دیئے جناب آدم علیہ السلام دی ماں جی حوا سلام اللہ علیہ دی دعا دے الفاظ سنو، پھر اے دے معنی تے غور کرنا، دعا دا پس منظر بھی بیان ہوئے گا، نتیجہ بھی نکلے گا۔ غور فرمانا، دعا دے الفاظ کی نے، ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ اے دعا جناب آدم علیہ السلام ماں جی حوا سلام اللہ علیہ دی دعا ہے، اور اے دعا اسی عمومی طور تے
اپنیاں دعاواں دے اندر منگیا کرنے آ ذرا غور کرنا دعا سن لئی جے ایدے کلمات سنے جے ایدے الفاظ سنے جے ہن دعا دے معانی تے غور کرنا ایدہ ترجمہ کیے ربنا ظلمنا انفسنا اے عرشاں والے ربا اسا دونوں نے اپنی جان تے ظلم کر لے آئے وَإِلَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا اللہ سونیا اگر تو سانو معاف نہ کیتا تے ساڑے تے رحم نہ کیتا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ اللہ اسی کاٹا پان والیاں وچوں ہو جاواں گے اسی خسارہ پان والیاں وچوں ہو جاواں گے حضرات دعا سنی جے ایدہ ترجمہ سنے آجے ہن دعا دادرہ پس منظر بھی سن لو کہ اس دعا نو کرن دا مقصد کی سی کی وجہ پیش آئی جناب آدم علیہ السلام نے ماں جی حوا سلام اللہ علیہ نے اس دعا نو کیتا تے وجہ کی پیش آئی ہے حضرات توجہ فرمان دے جانا رب العالمین نے جناب آدم علیہ السلام نو بنایا تے بنا کے ملائکہ دے سامنے پیش کر دیتا فرمایا وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ أَبَى وَاسْتَكْبَرَ وَكَانَ مِنَ الْكَافِرِينَ رب العالمین نے جناب آدم علیہ السلام نو بنایا تے ملائکہ دے سامنے پیش کر دیتا فرمایا اے میرے ملائکہ میرے آرڈر تے حکم دے مطابق میرے آدم نو سجدہ کرو سارے ملائکہ نے سجدہ کر دیتا مگر ابلیس شیطان نے سجدہ کرن تو انکار کر دیتا رب العالمین فرمان دینے اے ابلیس شیطان سارے ملائکہ نے سجدہ کیتا تو انکار کیوں کیتا ہے اور ابلیس دا جواب سنے آجے ابلیس کی جواب دیندہ آندہ خیر منہ خلقتنی من نار وخلقتہ من طین اللہ تو مینو آگ تو پیدا کیتا ہے آدم نو مٹی تو پیدا کیتا ہے میں آدم تو بہترا آدم میرے تو کم تارے اللہ میں آگ تو بنایا گیا ہوا آگ دی فطرت دے اندر اے بات شامل ہے انہوں جلایا جائے تے آگ دے شولے آسمانہ نو پہنچ دینے آگ دے شولے بلند ہن دینے مٹی نو جتنا بھی اونچا کیتا جائے مٹی ہمیشہ زمین دی طرف آن دیئے آگ دی فطرت دی اندر بلند ہونا تے مٹی دی فطرت دی اندر نیچے ہونا اللہ میں آدم تو بہترا آدم میرے تو کم تارے تے میں بہتر ہو کے کم ترنو کیوں سجدہ کرا عرشاں والے رب نو غصایا تے رب العالمین نے فرما دیتا فرمایا فاخرج منہا فإنک رجیم وإن علیک لعنتی الی یوم الدین فرمایا ابلیس تو میرے حکم دا انکار کیتا ہے ان تیرے تے میریاں لانتاں پیندیاں رہن گیا جا میرے دربار دے وچوں نکل جا قیامت تک تیرے تے میریاں لانتاں برس دیا رہن گیا حضرات توجہ فرمان دے جانا میں جس بات دی طرف توانو لے آنا چاہنا وا ابلیس شیطان نے اللہ دے ایک حکم دا انکار کر کے آدم نو سجدہ نہ کیتا
رب نے لانتا پا کے اینو مردود بنا کے قیامت تک واسطے اپنے دربار چوں نکال دیتا ہے۔ حضرات اسی روزانہ 5 مرتبہ مسجد لاؤڈ سپیکر تو بلند ہون والی اذان نو سن رہا، اللہ اکبر اللہ اکبر، اشہد اللہ الہ الا اللہ، اشہد ان محمد رسول اللہ۔ اسی روزانہ 5 مرتبہ اپنے کنا دے نال اذان دی آواز سن رہا، لیکن اپنے کما تو ٹس تو مس نہیں ہوندے، ساڑھے کنا تے جوں تک نہیں رینگ دی۔ اسی روزانہ 5 مرتبہ اللہ دے حکم دا انکار کر کے اپنے گھر دے اندر رہنے آ، اپنی فیکٹری دے اندر رہنے آ، اپنے کارخانے دے اندر رہنے آ، اپنی دکان دے اندر رہنے آ، اپنے بازاراں دے اندر رہنے آ۔ اسی 5 مرتبہ اللہ دے حکم دا انکار کر کے اپنی مصروفیات تو ترک کرنا گوارا نہیں کر دے۔ شیطان نے ایک سجدہ نہیں کیتا، اللہ نے قیامت تک واسطے لانتا پا کے کر دیتا ہے۔ غور تے کر مسلمانہ، تو 5 مرتبہ اللہ دے حکم دا انکار کرنا ہے، کدی تصور تے پیدا کریا کر اللہ 5 مرتبہ انکار کرن دی وجہ تو میرے تیرے تے کنا غصے ہندہ ہوئے گا۔ اللہ مینوں تینوں 5 وقت دا پکا سچا نمازی بنا دے وے، اپنے دربار دے اندر آکے اپنے سینوں جھکان والا بنا دے وے۔ اللہ اللہ، شیطان نو رب نے اپنے دربار دے وچوں نکال دیتا۔ حضرات غور کر دے جانا، ادھر رب العالمین نے جناب آدم علیہ السلام نو جنت دے اندر بھیجیا، فرمایا آدم تے ہوا جنت دے اندر رہو تے جو دل کردہ جے کھاؤ پیو موجاں بہاراں لوٹ لو، لیکن میرے آدم تے میری ہوا یاد رکھیا جے وَلَا تَقْرَبَا هَذِهِ الشَّجَرَةَ فَتَكُونَا مِنَ الظَّالِمِينَ۔ اے درخت ایرے تُساں قریب نہیں جانا۔ جناب آدم علیہ السلام تے ماں جی ہوا جنت دے اندر رہ رہے ہیں، جنت دیاں موجاں بہاراں تو استفادہ حاصل کر رہے ہیں۔ ادھر شیطان ابلیس نے اپنی شکست دا بدلہ لین واسطے جنت دے کناریاں تے آیا، آکے جناب آدم نو ماں جی ہوا نو گمراہ کرن دیاں کوششاں شروع کر دیتیاں۔ کہن لگا آدم تے ہوا اس درخت دا پھل کھاؤ، ہمیشہ جنت دے اندر رہو گے۔ رب نے تانوں تائیں منع کیتا ہے، اگر تسی ایرا پھل نہیں کھاؤ گے اللہ تانوں اپنے جنت دے وچوں نکال دے گا۔ جناب آدم علیہ السلام شیطان دیاں گلاں باتاں دے اندر آ گئے، ماں جی ہوا بھی گلاں باتاں دے اندر آ گئیاں۔ شیطان دی گل مان لئی، رحمان دی گل نو پلا دیتا، غلطیاں ہو گئیاں، نافرمانیاں ہو گئیاں، بھول گئے تے درخت دا پھل کھا لیا۔ درخت دا پھل کھان دی دیر ہوئی، رب نے جنت دا لباس اتروا دیتا، برہنہ ہو گیا، ہن پریشان ہو گیا نے۔ اللہ تیرے حکم دیا نافرمانیاں کر بیٹھے آ، اللہ تیریاں نافرمانیاں ہو گئیاں نے۔ اللہ تو منع کیتا سی اس درخت دے قریب نہیں جانا، اللہ بھول گیا، غلطیاں ہو گئیاں نے۔ رب العالمین نے فرمایا قُلْنَا اهْبِطُوا مِنْهَا جَمِيعًا فَإِمَّا يَأْتِيَنَّكُم مِّنِّي هُدًى فَمَن تَبِعَ هُدَايَ فَلَا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ۔ فرمایا میرے آدم تے ہوا میرے جنت چو نکل جاؤ، زمین تے چلے جاؤ، میری طرف ہدایت آ جائے، اس ہدایت دیاں پیرویاں کر لے آجے، میں تو انہوں معاف کر دے وانگا۔ جناب آدم تے ماں جی ہوا رب نے زمین تے پیج دیتا۔ مفسرین نے لکھے آئے 40 سال تک زمین تے پھر دے رہا، دن بھی روندیاں تے راتاں بھی روندیاں گزر دیاں نے، ہر وقت
تے پریشانی دا عالم ہے اللہ دے کولوں دعاواں عرضاں کرتے نے اللہ نافرمانیاں ہو گئیاں نے اللہ کمیاں کوتاہیاں ہو گئیاں نے اللہ تو سانو معاف فرما تے رب العالمین دے کولوں جناب آدم علیہ السلام نے اپنے رب دے کولوں کچھ کلمات نو سکھ لیا فتلقى آدم من ربه کلمات فتاب علیہ انہ هو التواب الرحیم جناب آدم نے ماں جی حوا نے اپنے رب دے کولوں کچھ کلمات تو سکھ لیا ان کلمات دے ذریعے اپنے رب دے کولوں دعاواں کیتیاں توبہ کیتی اپنے رب دے کولوں عرضاں کیتیاں او دعا دے کلمات بھی رب نے قرآن دا حصہ بنا دیتا ہے سنو دعا دے الفاظ کی نے فرمایا ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ اللہ اسی اپنی جان تے ظلم کر بیٹھے ہاں اللہ تو سانو معاف نہ کیتا ساڈے تے رحم نہ کیتا اللہ گھاٹا پان والیاں وچوں ہو جاواں گے حضرات اے او دعا آدم علیہ السلام دیئے ماں جی حوا دی دعا ہے جیڑی دعا اسی روزانہ اپنے دعاواں دے اندر مانگنے ہاں لیکن کبھی غور کرنا گوارا نہیں کیتا دعا دے کلمات کی آندے نے دعا دے جملے کی آندے نے دعا دا ترجمہ کی آندہ ہے دعا تے کر لینے ہاں پر اساں کری دعا دے پس منظر تے غور نہیں کیتا حضرات پس منظر بھی سن لے آجے نتیجہ کی نکلے آ نتیجے تے غور کرنا میں اپنی تے تہاڈی اصلاح کرنا چاہنا ہاں حضرات کیڑا انسان ہے جڑا غلطی نہیں کردا اسی دن بھی غلطیاں دے اندر رات بھی غلطیاں دے اندر ساڈا ایک ایک لمحہ اللہ زلجلال دی قسم ہے رب دیاں نافرمانیاں دے اندر گزرتا ہے لیکن اساں کدی اس بات تو سوچنا گوارا نہیں کیتا غلطیاں کرنے آ کدی اپنی غلطیاں دا رب دے کولوں معافی دا اعلان بھی نہیں کیتا ادھر توجہ کرنا غلطی شیطان نے بھی کیتی ہے لیکن اے اپنی غلطی تے ڈٹ گیا ہے اپنی غلطی تے اکڑ گیا ہے اے دے اکڑ جان دی وجہ تو رب نے قیامت تک واسطے لانتا پا کے نکال دیتا ہے غلطی آدم دے کولوں بھی ہوئی ہے لیکن جناب آدم اپنی غلطی تے ڈٹ نہیں گیا اپنی غلطی تے شرمندہ ہو گیا نے اپنی غلطی تے احساس ندامت پیدا کر لے آئے اپنی غلطی تے ندامت دے آنسو بہا کے دکھا دیتے نے نتیجہ اے نکلے غلطی ہو جانا بڑی بات نہیں غلطی ہو ہی جایا کر دیئے لیکن غلطی کر کے ڈٹ جانا اے شیطان دا عمل ہے غلطی ہو جائے غلطی تے نادم ہو جانا اپنی غلطی تے شرمندگی دا احساس پیدا کر لینا اے جناب آدم دی عظمت دا اندازہ کر لو کہ آدم کو غلطی ہوئی انہوں نے اپنی غلطی تے احساس ندامت پیدا کر لیا رب نے قیامت تک واسطے قانون تے ضابطہ بنا دیتا ہے غلطی کرن تو بعد اگر اپنی غلطی تے احساس ندامت پیدا کرو گے میں رب تواڈی غلطی نو معاف کر کے تواڈو اپنی جنت دا مہمان بنا دیواں گا غلطی تے ڈٹ نہیں جانا اپنی غلطی تے شرمندگی دا احساس پیدا کرنا ہے تے اپنے رب دے کولوں دعاواں کرنیاں نے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ کیڑا انسان ساڈے وچوں جڑا غلطیاں نہیں کردا کدی راتاں نو اٹھ کے صحابہ
کرام دی طرح اپنے سارنو سجدے دے اندر پا کے دعاواں کریا کرو ربنا صرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما انہا ساعت مستقرا و مقاما اپنے رب دے کولوں دعاواں کریا کرو اللہ غلطیاں کر بیٹھے ہاں اللہ تیریاں نافرمانیاں ہو گئیاں نے اللہ بھول گئے ہاں اپنے مقصدوں بھلا بیٹھے ہاں سانو جہنم دے عذابہ تو محفوظ فرما اللہ جہنم دا عذاب بندیاں نو ذلیل و رسوا کر کے رکھ دین والا ہے تے نالے دعاواں کریا کرو کر دے ہر ایک معاف خطا مولا غلطی ہو جانا بڑی بات نہیں غلطی ہو ہی جایا کر دیئے غلطی ہو جائے تے اس انداز دے نال اپنے رب دے کولوں معافیاں منگ لیا کرو کر دے ہر ایک معاف خطا مولا ساڑے دل دی مراد لٹا مولا اللہ تو آپ ہی آکے آسی غیر تو نہ منگی میرے کولو مانگ دے آنا سنگی اللہ تو آپ ہی آکھے آسی غیر تو نہ منگی میرے کولو مانگ دے آنا سنگی او بندیا تو نہ منگے انسان نہیں میں عطا نہ کرا رحمان نہیں ربنا ظلمنا ایسی پہلی دعا جناب آدم علیہ السلام دی دعا سنی جے اور پس منظر سنے آجے نتیجہ بھی سن لے آجے حضرات دوسری دعا دا تذکرہ کرا اپنی گالنوں موقع دیوا حضرات توجہ فرمان دے جانا دعا کرنے والا کون ہے جناب زکریا علیہ السلام دعا پہ کر دینے دعا دے الفاظ بڑے قیمتی دعا دو توجہ دینا سمات فرما لینا رب حبلی من لدنکا ذریتا طیبتا انکا سمیع الدعاء اے دعا جناب زکریا علیہ السلام دی ترجمہ سنو ترجمہ کیے رب حبلی من لدنکا ذریتا طیبا اللہ تو میں نو اپنی جناب دے وچوں اللہ اپنی عنایت دے وچوں اپنیاں مہربانیاں دے وچوں اپنیاں رحمتاں دے نال اللہ اپنیاں برکتاں دے نال اے عرشاں والے ربا اپنے خزانیاں دے وچوں اللہ میں نو پاکیزہ بیٹا عطا فرما اللہ تو دعاواں نو سنن والا ہے حضرات اے دعا جناب زکریا علیہ السلام دی دعا دا پس منظر سن لو کہ اس دعا نو کرن دی وجہ کی پیش آئیے توجہ فرما لینا حضرت مریم سلام اللہ علیہ بچپن دی عمر جناب زکریا دی کفالت دے اندر نے جناب زکریا خالو لگ دے نے مریم دیاں ذمہ داریاں دا بوجھ کندیاں تے آگے آئے جناب مریم دیاں ذمہ داریاں سنبھالیاں نے پرورشاں کر دے نے اینا دی تربیت دا اہتمام کر دے نے حضرات بات بڑی پیاری سنن والی ہے قرآن نے ترجمات قرآن نے نقشہ کھچ دیتا ہے جناب زکریا علیہ السلام دا جناب مریم سلام اللہ علیہ دا قرآن سنو تے اپنے ایمان نو تازہ کرو فَتَقَبَّلَهَا رَبُّهَا بِقَبُولٍ حَسَنٍ وَكَفَّلَهَا زَكَرِيَّا كُلَّمَا دَخَلَ عَلَيْهَا زَكَرِيَّا الْمِحْرَابَ وَجَدَ عِندَهَا رِزْقًا قَالَ يَا مَرْيَمُ أَنَّى لَكِ هَذَا قَالَتْ هُوَ مِنْ عِندِ اللَّهِ إِنَّ اللَّهَ يَرْزُقُ مَن يَشَاءُ بِغَيْرِ حِسَابٍ
جناب زکریا علیہ السلام مریم دیاں ذمہ داریاں سنبھالیاں نے گھر آؤندے تے ویکھ دے طرح طرح دے بے موسم پھل طرح طرح دا رزق جناب مریم دے سامنے ہوندا ایک دن سوال کیتا آندے نے مریم مینوں اے تے دس تیریاں ذمہ داریاں تے میرے کول نے تیریاں نگرانیاں میں کرنا وا تیریاں کفالتاں تے میں کرنا وا فرماندے نے مریم مینوں اے دس اے پھلاں دا رزق تینوں کون عطا کردا اے پھل ہے بھی بے موسم اے مریم مینوں اے تے دس اے پھلاں دا رزق تینوں دین والا کون ہے جناب مریم دا عقیدہ سن لو تے اپنے ایمان نو تازہ کر کے لے جاؤ فرماندیا نے خالو جان بے شک اس بات دے اندر کوئی شک نہیں میریاں کفالتاں تسی کر دے ہو لیکن در حقیقت مینوں پھلان دا رزق عطا کردا ہے تے عرشاں والا رب بھی کردا ہے قالت ہوا من عند اللہ ان اللہ یرزق من یشاء بغیر حساب فرمان دیا نے مینوں پھلان دا رزق عطا کردا ہے تے عرشاں والا رب عطا کردا ہے اے بات سنی جناب زکریا علیہ السلام نے دل نو روگ پہ گیا دل نو کھچا پہ گیا تے اے اسے وقت ہی اپنے رب دے کولوں دعاواں کرن لگ پیندے نے ہنالک دعا زکریا ربہ قال رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء آندے نے اللہ سونیا بے موسم رزق پھلاں دا بند کمرے دے اندر جے تو مریم نو عطا کر سکنا ہے اللہ کی ہویا جے تیرا نبی زکریا بڑھا ہو گیا اللہ تو میں نو اپنی جناب دے وچوں اللہ اپنی عنایت دے وچوں میں نو پاکیزہ اولاد عطا فرما دعاواں قبول ہو گئیاں کہو سبحان اللہ اور جناب زکریا دیاں دعاواں قبول ہو گئیاں رب نے دعاواں نو قبول کر لیا تے ایتھے گل سنن والی بڑھے ویلے زکریا نبی نے پتر منگیا تے کدے کولوں منگیا وہ شک پہ گیا بولو پتر منگیا تے عرشاں والے رب دے کولوں منگیا اور دا سوال نہیں کیتا اللہ میں بڑھا ہو گیا تے کی ہویا تیری رحمت تے بے بہائے اللہ میں نو اپنی جناب دے وچوں پتر عطا فرما دعاواں قبول ہو گئیاں فنادتہ الملائکۃ وہو قائم یصلی فی المحراب ان اللہ یبشرک بیحییٰ مصدقاً بکلمۃ من اللہ وسیداً وحسوراً ونبیاً من الصالحین رب نے ملائکہ نو بھیج دیتا اللہ نے فرشتیاں نو بھیج دیتا فرمایا فرشتے ہو جاؤ زکریا نبی نے میرے کو پتر دا سوال کیتا ہے جا کے زکریا نبی نو پتر دیاں بشارتاں دے دے وہ ملائکہ زمین تے آئے آ کے بشارتاں پہ دین دینے ان اللہ یبشرک بیحییٰ مصدقاً بکلمۃ من اللہ وسیداً وحسوراً ونبیاً من الصالحین
اے زکریا نبی اللہ نے تیریاں دعاواں سن لیاں نے رب دی طرفوں بشارت آ گئیاں نے اسی تینوں پتر عطا کرانگے پتر نو نبی بھی بناوانگے پتر دا نام اسی آسمانہ تو یحییٰ بھی رکھ دیوانگے سبحان اللہ سبحان اللہ حضرات دعا سنی جے دعا دا پس منظر سنے آجے دعا تو نتیجہ کی نکلے آ نبی آمی اولاد منگیے تے کدے کولو اولاد منگی تے کدے کولو اور رب اپنی مرضیاں دا مالک ہے اور جیویں چاہے کر دے وے للہ ملک السماواتی والارضی یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء عقیما انہو علیم قدیر ان آیتاں دا ترجمہ اس انداز نہ سمجھ کے لے جاؤ ہے او اپنی مرضی والا مرضیاں دا مالک کون ہے بولو مرضیاں دا مالک کون ہے او اپنی مرضی والا تے جو چاہے سو کردا او ایک اکلا بعد شریکو ہے سلطان امردا ان آیتاں دا ترجمہ شان دی زبان دے اندر تیاں دے وے پوت دے وے اس دی رضا میں تنہوں ہون تک نہیں آکھیا بولو لیکن ہون کہو سبحان اللہ مل کے پھر کہہ دے سبحان اللہ گل مکن لگی جے چولاں دی واری آن لگی جے مل کے کہو سبحان اللہ زور لاؤ گے تے بھوک لگے گی نا کہو سبحان اللہ تیاں دے وے پوت دے وے اس دی رضا تیاں دے وے پوت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا اور تیاں پوت موتی یارو انمول نے سارے اختیار میرے اللہ کول نے اور بے اولادو کتے بھی جان دیاں ضرورتہ نہیں جے اولاد دا سوال کرنا ہوئے تے اپنے سیر نو اپنے رب دے سامنے جھکا کے زکریا نبی والی دعا کر دیا کر رب حبلی من لدنک ذریتا طیبا انکا سمیع الدعاء اللہ بے اولادہ صاحب اولاد بنا دے دعاواں انبیاء کرام دیاں انتہائی قیمتی دعاواں نے کیڑی دعا دا تذکرہ کرا تے کیدا نہ کرا مینوں جتنا وقت ملیا سی وہ وقت میرا مکمل ہو گیا ہے باقی پھر کدی انشاءاللہ موقع ملیا یہ مضمون بڑا طویل و دراز ہے اور بڑا بہترین با کمال مضمون ہے انشاءاللہ پھر کدی موقع ملیا تے اپنے مضمون نو آگے بڑھا کے انبیاء کرام دی دعاواں دا تذکرہ کیتا جائے گا اللہ جو سنیا سنایا عمل دی توفیق نصیب فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین ملک عبداللہ سلیم انصاری ملک عبداللہ مصطفیٰ صاحب جلیل ڈاکٹر جلیل صاحب انہیں نام نہیں یاد نہیں رہے سارے تمہیں دعا کرنا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید الاشرف الانبیاء والمرسلین
اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار الہ العالمین تو ارحم الراحمین میرے مولا ساڑے حال تیرے رحم و کرم فرما میرے مولا تو عظیم بادشاہ عظیم شہنشاہ اللہ تو حاجت روا مشکل کشا غوث اعظم لجپال بندہ نواز غریب نواز میرے مولا تیری ذات عظیم ہے تیری صفات عظیم ہے میرے مولا اپنی شان دے لائق اپنی صفات دے لائق ساڑے صغیرہ کبیرہ ظاہری باطنی اعلانیہ پوشیدہ گناہ معاف فرما میرے مولا سی بڑے گناہگار خطا کار سیاکارا میرے مولا پھر بھی تیری رحمت دے طلبگار اور امیدوارا الہ العالمین اپنی رحمت کاملہ دے نال ساڑے سبنا دے گناہات صرف انداز فرما میرے مولا ساڑے سارے نے گناہانوں معاف فرما کے نیکی اندر تبدیل فرما میرے مولا ساڑے بیمارانوں صحت کاملہ عاجلہ نصیب فرما الہ العالمین بے اولادانوں صاحب اولاد بنا میرے مولا دکھیاں دے دکھ پریشان حالانیاں پریشانیاں دور فرما میرے مولا پریشان حالانیاں پریشانیاں دور فرما میرے مولا وطن عزیز پاکستان دیاں حفاظتاں فرما اللہ اسلام پسند پاکستان المحبت کرنے والا اللہ نیک صالح قیادت نصیب فرما میرے مولا اسلام دا بول بالا فرما اللہ اسلام پاکستان دا بول بالا فرما اللہ اسلام تے پاکستان سر بلند فرما میرے مولا جن دوست احباب نے پروگرام انتظام کیتا انعقاد کیتا اللہ اس پروگرام دے برکت دے نال اللہ انہاں دے نیک دعاواں التجاواں پوریاں فرما میرے مولا جن دوست احباب دی دعا دی درخواست کیتی گئی اللہ تو تے جان ہے کافی سارے نام نے اللہ ایک ایک دا نام میں نہیں لے سکدا اللہ جن دوست احباب نے پروگرام دا انتظام کیتا انسلام کیتا میرے مولا تمام دیا محنتہ کوشاں کاوچہ اپنے بارگاہ سے مقبول و منظور فرما میرے مولا مسجد خطیب امام مدرس نمازی اہل محلہ اللہ سارے آتی اپنی رحمتاں دا نزول فرما میرے مولا سب تے اپنی رحمتاں دا نزول فرما اللہ مسجد خطیب میرے بھائی مولانا قاسم یعقوب صاحب اللہ انہاں دے رفقا مسجد مدرس میرے بھائی مولانا ابو بکر صدیقی صاحب اور انہاں دے رفقا اللہ تمام دیا محنتاں کوشاں کاوچہ اپنے بارگاہ دے مقبول و منظور فرما میرے مولا آئدہ پروگرام ان دوست احباب دی نجات دا ذریعہ اور سبب بنا میرے مولا علماء کرام دا خطاب فرمانا اللہ عوام مندہ دا سماعت کرنا اللہ سب دیا محنتہ کوشاں کاوچہ اپنے بارگاہ دے مقبول و منظور فرما اللہ جو سنیا سنایا عملی توفیق نصیب فرما میرے مولا عقیدہ توحید دی دولت المالا مال فرما اللہ اپنے نبی دی تابعہ داری کرنی توفیق عطا فرما میرے مولا اس مسجد تا قیامت آباد و شادہ فرما اللہ مسجدوں بنان والے جو فوت ہو گئے کروڑ کروڑ جنت نصیب فرما میرے مولا جو ہون تک انہوں آباد کرنیاں کوشاں کر رہے ہیں اللہ سب دیاں محنتاں کوشاں کاوشاں قبول و منظور فرما اللہ اس مرکز نو ہدایت دا مرکز بنا منارہ نور بنا اللہ اس مسجد تو کتاب و سنت دا فیض جاری و ساری فرما اللہ ساڑیاں دعاواں التجاواں اپنی بارگاہ مقبول و منظور فرما میرے مولا جو والدین اپنی اولاداں دی رشتیاں تو پریشان خصوصاً بیٹیاں والے اللہ ایسے مجبور والدین دیاں مزداں فرما اللہ انہاں دیاں مزداں فرما اللہ انہاں دیاں پریشانیاں نو آسانیاں دینا تبدیل فرما میرے مولا بے اولادانو صاحب اولاد بنا اللہ بے اولادانو نیک صالح صحت مند اولاد عطا فرما اللہ جو پہنا طلاقہ لے کے اپنے گھر اندر آ بیٹھیاں نے اللہ
اللہ اونا پینا دے کر دوبارہ آباد و شاداب فرما، اللہ اونا واسطے آسانیاں پیدا فرما، صلی اللہ تعالیٰ علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔